کاروباری. بسم اللہ الرحمن الرحیم. اذا جاء نصر اللہ والفتح ورأیت الناس یدخلون فی دین اللہ افواجا فسبح بحمد ربک واستغفر انہ کان توابا. میرے واجب الاحترام دوستو، بزرگوں، نوجوانوں، السلام علیکم ورحمۃ اللہ وبرکاتہ. گزارش ہے آپ کو تکلیف دیتی ہے، میرے کو یہ فخر اور اعزاز حاصل ہے کہ اساں تواڈے وچوں ہیں، تواڈے ہیں. اساں صرف خدمت نہیں، رشتے دی وجہ سے تواڈے بہت قریب ہیں. خدمت سارا فرض ہے. 1988 99 90 91 میں شاہ جمال رہی ہوں. میرے پیو ماں جا دعاواں ہیں، میں وسیب دا دیونے وسیب دے کانے نہیں سے. آج دکھ اور افسوس تھیندے کہ حکومت جا ناقص اور غلط پالیسیاں دی وجہ تو اتھاں، کیونکہ میں ڈاکٹر ہاں، ڈاکٹری دی گال کرے سوں سب تو پہلے شاہ جمال ہسپتال دے وچ اساں 10-15 ایوریج آپریشن بھی کیتے، 300 400 مریض بھی ڈیلی دیتے ہیں. اور الحمدللہ رب العالمین کوئی وسیب دا جڑے نوجوان بیٹھے ہو وہ والے چھوٹے چھوٹے تو بال ہاوے، جڑے سارے بزرگ ساری عمر دے لوگ بیٹھن، اے نوجوان ہن، عمراں گزر وینجن، کانا شالا کوئی کہیں دا نہ ہوئے. الحمدللہ رب العالمین اساں وسیب تے کانے نہیں، اساں خدمت کر دکھائیے. اساں 2 ڈاکٹر ہاسیں، ڈاکٹر منیر بھٹی صاحب تے میں. کوئی رات ہے دیں آئی، کوئی دوست کوئی وسیب دا، کیونکہ وہ والے ڈاکٹر بھی ہائی کوئی کہنا. مظفر گڑھ دے وچ 2-4 ڈاکٹر ہن، 2 اساں شاہ جمال چاہسیں، ایک روہیلا والی چاہیے ڈاکٹر رفیق، اے نصیر صاحبی والے اتھائی ہن، اور خان گڑھ دے وچ ڈاکٹر امیر بخش صاحب ہن. اساں یعنی پہلے وہ لوگ ہسیں جنہاں نے آ کے شاہ جمال ہسپتال دا چارج کیتا ہے. شاہ جمال ہسپتال بنی ہوں والے ہے جنہاں اساں ہی تھا ہیں، اور اتھا جڑے تواڈے سفیدے لگے کھڑن انہاں ہتھاں دے راتے ہوئے. بالکل میں فخر نال آدا، کھڈے بھی میں کھٹن، سفیدے میں گھن آیا، رہائے میں ہیں. اج الحمدللہ تساں سارے دوستوں دی چھاں تلے سائے تلے باندھے وے. سارے واسطے دعا کیتی کرو، اساں علاقے دی خدمت کیتی ہے، کم کیتے سے. ہن تساں دیکھو حکومت جن ناقص پالیسیاں، یہ جڑی آج کل ہیلتھ منسٹر ہے، عورت ہے، لیڈی ڈاکٹر ہے، میری کلاس فیلو ہے، میں کو آکھے میں کہ تو وزیر ہونے ہوئے بھی تو ساری ملک دی وسیب دی خاطر کوئی پالیسی نے بنا سکی. اج میں کہ اللہ نہ کرے کوئی ایکسیڈنٹ تھی ویندے، کوئی مریض اگر چلیا ویندے سرکاری ہسپتال او کو سکھ دا ساہ نہیں ملتا. یہ جڑی پرچی کھڑی ہے، وان ٹیکا کی دیا، بوتل کی دیا، وان پکی سوئی کی دیا، سپریٹی کی دیا. اسا دیا کرے ہسپتالاں سارے غریباں کو ایک سوئی نہیں دے سکتے، پکی سوئی نہ دیون، سپریٹ نہ دیون، سرنج نہ دیون، بوتل نہ دیون، آپریشن نہ کرن. اگر خدا نہ خواستہ کہیں کو کوئی کتا پٹ ویندے کتے والی ویکسین کہنی، نانگ پٹ ویندے نانگ والی ویکسین کہنی، ول انہیں ہسپتالوں کا کیا فائدہ ہے؟ ساری سمجھ تو بہ. دیکھو گال کرے سوں اساں وسیب دے محرومیاں دی. میرے قابل فخر نوجوان ساتھیو، وسیب بندے نوجواناں نال. پاکستان نوجواناں بنائے، پاکستان بنیا نوجواناں واسطے ہا، اور انشاءاللہ پاکستان راسی بھی نوجواناں دا. اساں بڑھے لوگ ہیں، جڑے لوگ اپنی عمر گزاری بیٹھن، شادی تھیندی ہے، سب تو پہلے اولاد دی خواہش ہوندی ہے. ول بندہ ودے اولاد دی خاطر تن مر ویندا، ڈیہں کو جاگ دے، رات کو جاگ دے، ڈوڈو جہیں تے محنت مزدوریاں کریں دے، دبئی سعودی کماندے، لاہور ویندے، سیالکوٹ ویندے، راول پنڈی ون کماندے. کہیں دی خاطر تساں نوجواناں دی خاطر. اساں گزارش کرنے پیو ماں دی قدر کرنی چاہیے. پیو ماں کو عزت اور محبت دی نگاہ نال دیکھن نال ایک مقبول حج عمرے دا ثواب ملدے. لیکن جی میں دین کہیں دے بچے کھا ویندی ہے. سارے جنوبی پنجاب دے بچیاں دا خوشاں
یہ اپر پنجاب جا ڈہنی کھا گئے کیندی معرفت کھا دے نے کیندے مونڈے تے بندوق رکھی نے تواڈے سارے یہ ہی ضلع دے ایم پی اور ایم این اے جنہاں نے اج تک ان ضلع کو صابہ سوکھا نہیں تھی مانتا کئی جائیں تے اساں گئے ہیں ایک جا تے گیا میں فاتحہ خانے دی خاطر ایک اتنا بچہ جڑا ہے فوت تھے میں پوچھے میں کہ اندا والد کتھا ہے انہیں ایک اندا والد تا لاہور ہے لاہور ہے پوتر دے جنازے تے نہیں آ سکیا چوکیدارا کریں دے انہیں ہے کہ بھی چوکیدارے دی تیری نوکری ہے تیرا پوتر مار ونجے تو بھاویں تیرا مار ونجے ٹبر اساں تے کو چھٹی نہیں دے سکتے میں آدھاں این کو وڈا ظلم سارے نوجوان تے بیا اور بیا یہ سیاستدان بیا کیا کرے سکتے پوتر پیو دی لاش تے نہ آوے سمجھ آندی ہے گال پیو پوتر دی لاش تے نہ آوے گال ہی سمجھ نہیں آندی جیڑی اولاد دی خاطر بندہ دین رات تن مروندے اولاد مر پئیے نوجوان جنازے تے نہیں آ سکدا اساں آدھے ہیں کہ این کو زیادہ قہر ساڈے تے سیاستدان این کو وڈا قہر کیا وسے دیکھو لاہور ونجو تساں شیخو پورا ونجو تساں سیال کوٹ ونجو ایویں ملاں جڑیا کھڑیا انڈسٹری اتنی زیادہ ہے کہ ساڈا اتھوں دا تاں نوجوان رجدا ہی رجدا پہ سادے وسیب دا نوجوان جڑا 300 400 500 600 نالوں دا گھر نہیں چلدا مہنگائی دا عذاب اور طوفان ہے اج سارا نوجوان غریب بچہ کتھاں کماون ویندا پہ کتھاں ودیں کراچی ویندا پیا سیال کوٹ ویندا پیا سرگودھے ویندا پیا شیخو پورا ویندا پیا حاصل پور ویندا پیا اپر پنجاب وچ ہر جا تے زندگی دا موقع ہے اتھاں دا موت دا ہی موقع کوئی نہیں سارا جرم اور قصور کیا ہے تساں ماچس دی ڈبی گندے وے تساں 2.5 روپے ٹیکس دیو تساں پیٹرول دا 1 لیٹر پویندے وے تساں 67 روپے ٹیکس دیندے بیٹھے وے این ٹیکس نال انہاں دے پیٹاں دی بھا مردی پئی ہے بھا ہی نہیں مردی اج سارے بچاں دے قاتل نے سارے بچے دے خوشاں دے قاتل ہیں ایک بچہ شادی تھیندی ہے 6 دن نہیں گزردے کتھاں ویندا پیا دبئی ویندا پیا دھی اوتھ رول گئی پوتر اوتھ رول گیا ماں پیو اوتھ رول گئے دیکھو سارا منشور ہے اساں یاد ہیں کہ سارے نال اج تک تساں بہت سارے نال محرومیاں دا کھیل کھیلے وے اتھاں یقین کرو سارے اتھاں وسندے اور بیلٹ دے اندر کئی دفعہ انڈسٹریل سٹیٹ ملاں فیکٹریاں دے نقشے پاس تھے ہوئے سیاستدان ایویں حکے دی نڑی ہلائیے چلو واپس اساں انہاں کو کتھ جا دعائیں دیوں کتھ واسطے اساں انہاں دے گوڈیاں کو ہاتھ لاؤں کیوں انہاں جا نوکریاں کروں کیوں انہاں کو ووٹ دوں سارا بچے کو جتھاں نوجواناں کو جتھاں نوکری نہ ملے دیکھو انڈسٹری دا کیا فائدہ ہوندے آپ سیانے بیٹھے وے ایک مل ہے مل دے وچ 2000 4000 نوجوان کو نوکری ملدی ہے اتھاں نہ صرف عام مزدور ان پڑھ طبقے کو نوکری ملدی ہے بلکہ ملاں دے اندر ایم ایس سی پی ایچ ڈی ایم فل والاں کو نوکری ملدی ہے کمپیوٹر دے جڑے کورس کیتی ودن انہاں کو نوکری ملدی ہے بیا تبیا مل دے دروازے تے جڑا ایک موچی جُچا بیٹھا گنے دے وہی 5-6 ہزار ڈیلی کما باندے اتھوں دا تہاڈا موچی 500 بھی کما گندا ہوئے میرا نہیں خیال کہ 500 کما گندا ساکو یہ محرومیاں کائیں دیتن سیاستدانے دیتن میں بالکل تساں بڑے وثوق نال اور میں تو کوئی ثبوت نال آدھا کھانا اتھاں کئی دفعہ ملاں واپس چلے گئے اور تساں یہ دیکھو لیا کل ضلع بنے 80s 83 84 ضلع بنے اتھوں دے لوگ پاگل تک نہیں اتھاں 2 مہینے 3 مہینے پہلے چیف منسٹر آئے اتھوں دے ایم پی اے کٹھے تھے ہاں بھی مارکا سناؤ کیا چاہیے ہے انہاں یہ نہیں آخیا کہ اساں پٹواری دا تبادلہ کراونے اساں ڈی ایس پی فاروق دا تبادلہ کرائنے جتی ایسے چوان خدا دی قسم چاہ کے آدھا کنا پچھلے 3-4 مہینے کوہرام مچائنے 15 دی ایسے جو نہ کھڑن لینے جیڑا انہیں جو جٹا پالش نہ کرے ونجے گھر اور اتھوں دے ایم پی ایز نے کیا کہ انہیں کہ ساکو ایک یونیورسٹی دیتی ون 10 یونیورسٹیاں پہلے ہیں 11ویں بھی انہیں یونیورسٹی منگیے بالاں دی تعلیم واسطے منگیے کیا تواڈے سارے بالاں کو تعلیم دی ضرورت کہیں نہیں ایک گڈا ریڑھے والا دے جو پترے تساں کیا دے گڈا ریڑھا وہیندا مرے ول اون دی اولاد ول گڈا ریڑھا واہے اون دی اولاد ول گڈا ریڑھا واہے سارا قصور کیا ہے میرے بھراوو آج سوچو میں ڈاکٹر رشید ہاں میرے کو اللہ دا شکر ہے اساں تواڈے سامنے ایک منشی دے بال ضرور ہیں لیکن سارے پیو ماں نے ڈھیڑتے کیا پتہ پتھر بجن کیڑے طریقے نال سا کو پڑھائے نے اج الحمدللہ ساری اولاداں پڑھیا سا کو اللہ نے ہر وہ شے دیتی جنت اللہ جن بارے اللہ نے قرآن وعدہ کیتے اللہ قرآن چاہتے تساں استغفار والی زندگی گزرے سو اساں تو کو بیٹے دے سوں باغات دے سوں تواڈے واسطے ہر قسم دے رحمتاں نازل کرے سو میرے تے اللہ دی رحمت ہے
اسا دین نال تھوڑے بہت نیک لوگاں دے جچاں جوڑے سے اللہ پاک نے کرم کیتے اسا پانی بھی چھان کے پینے والے لوگ ہیں سارے اولاداں بھی حلالی ہیں پڑھے لکھے لوگ ہیں لیکن اے بھی میرے اولاد ہیں اگر اسا ان اولادوں کو اپنے اولاداں نہیں سمجھتے تھے تو قرآن دی تحریف کریں دے پہ قرآن آدھا پہ کہ کنتم خیر امت اخرجت للناس کہ تو آپ کو بھیجے لوگاں واسطے سے اگر اسا تھوڑا بھلا نہیں سوچ سکتے جبکہ تھوڑا دماغ بھی ٹھیک ہے اسا علا بھی سکتے ہیں تھوڑی خاطر جنگ بھی لڑ سکتے ہیں تھوڑی خاطر پرچے بھی جھلے دے کھڑے ہیں مہینے بعد ساڈے تے کہیں ویلے قتل دا پرچہ کروایا گئے کہیں ویلے ساڈے تے کرونا دا پرچہ کروایا گئے کہیں ویلے کیڑے پرچے کرائے گئے یہ کیندی ودے جنگ لڑدے تھوڑی جنگ لڑدے ودے ایسا محرومیاں ساڈے بالاں کو تعلیم نہ ملے لئیے دے وچ 11 یونیورسٹیاں تواڈے پورے ضلع وچ ایک یونیورسٹی کہنی سب تو محروم علاقہ تواڈے شاہ جمال ہے تواڈے کولوں کچھ ہے تعلیم واسطے لئیے دے لوگ پاگل ہیں وہ یونیورسٹی گنڈوائی وینن کالج نال کالج گنڈوائی وینن اتھوں دے بچے پڑھدے پین کوئی ڈپٹی کمشنر بندا پے کوئی ڈی پی او بندا پے ڈاکٹر بنتے پین انجینئر بنتے پین انہاں دے تے علاقہ ترقی ویندا کریں دے شاہ جمال بزنس ہب ہے میں تئی کو شروع کو جاندا اون والے جاندے جڑے کینجے رہی ساڈا اساں سارے بال سارے نوجوان میرے عزیز میرا ابا سارے لوگ اتھے ہی کاروبار کرندے رہ گئے ہیں یہ تو کاروباری ہب ہے مگر سارے بال تو رلدے پین کوئی اسلام آباد کوئی کتھاں تو کتھاں کیا سارے بالاں کو تعلیم دی ضرورت کہ نہیں ہسپتال دا یہ حال ہے تواڈے کولو کالج کوئی نہیں تواڈے کولو یونیورسٹی دا کیمپس کہ نہیں اساں تواڈے وعدہ کرنے ہیں تساں انشاءاللہ اللہ کو حاضر ناظر کر کے تساں ان نوجواناں دی خاطر بڈھڑے زیادہ عمر دے لوگ میرے واسطے قابل احترام ہیں میں تواڈے جوتیاں جوڑن دا شرف حاصل کرنا چاہنا لیکن جیونا تے مرنا چاہنا میں ان نوجواناں واسطے اساں یاد ہیں ہن فیصلے کرو ہن اج بھی اگر تساں آکھو سی فلانا شریف تے فلانا بدماش ہیں تا اساں انہاں کولوں وڈے بدماش اساں کہیں قسم دے کوئی مت سمجھو بھئی اساں بدماشی دا جواب اساں بدماشی دا جواب بہادری نال دے سوں اساں انہاں دی کمینگی دا جواب بھی اساں بہادری نال دے سوں اللہ نے ساکو لیڈر بھی اچھا دے دیتے نیک آدمی ہے 5 وقت دا نمازی ہے ہر ویلے با وضو رہندے میں جمشید دستی نال آیا بھی ہی واسطے ہاں کہ وہ بندہ نمازی ہے بندہ تہجد گزار ہے بندہ نفلی روزے رکھیں دے لوگ فرضی روزے کھا وینن ساڈا لیڈر جمشید دستی میں تو کو حلف چاہ کے آدھا کھڑا کہ وہ نفلی روزے بھی رکھیں دے سوار جمعرات دا سنت روزہ رکھن دستی صاحب وہ روزے بھی رکھیں دا یہ جے پاک کردار آدمی نال رلے ودے ہیں دیکھو صحت اساں صحت دی گال کرنے انشاءاللہ تو کو 500 بیڈ دا ہسپتال بنوا کے دے انشاءاللہ تو کو اساں اتنا کہ تعلیم دی گال کرن دی اساں اور تو دیکھو انہاں دی بدماشاں سنو جتنا یونیورسٹی دے کیمپس بنائے نے اتنی ہیوی فیساں سرکاری یونیورسٹیاں دے وچ سارے بال عام طبقہ فیس نہیں بھر سکدا انشاءاللہ اساں تو کو فری تعلیم گن کے دے سوں انشاءاللہ تو کو زنانہ مردانہ کالج دے سوں انشاءاللہ اساں تو کو شاہ جمال دے اندر یونیورسٹی دا کیمپس دے سوں اے لاہور دے لوگ سارے اساں وینے ہیں اساں اپنے بالاں دی سرپرستی کرنے کل بھی میں کرکٹ میچ دے وچ گیا کوئی سیاسی بندہ آمنا پسند نہیں ہوتے بال نوجوان سے بھالا اوپر ہے جیباں کٹے نے جیباں کدے کٹے دن تواڈے بچے ہیں تساں اپنے بالاں کو شاید پیسے نہیں وے دیندے اگر سارا بچہ سارا نوجوان کرکٹ کھیلتے 5000 4000 لے دینے سیاست بھی تھوڑا پیسے پیا لگتے نوجوانوں کی اصل سرپرستی تے حوصلہ افزائی کیوں نہ کروں سارے تساں دیکھو سارے بال کتھا کھیڈتے کھڑن کرکٹ ڈلاں وچ کھیڈدے او جناب دربیاں وچ کھیڈدے جبھاں وچ کھیڈدے پیر زخمی ہیں منہ مٹی نال بھرے ودن لاہور دے بالاں کو ہر سڑک دے اوتے تو کو 5 پلے گراؤنڈز ملن سارے پورے یعنی شاہ جمال دے اندر میں کو دساؤ کوئی سٹیڈیم ہے تواڈے بالاں کو کھیڈن دی بھی ضرورت کہ نہیں ساڈیاں عورتاں گھراں دے وچ بیٹھ کے ہزاراں بیماریاں دے شکار تھیاں بیٹھن ساڈیاں دھیری بھیڑی کیویں گلیاں دے وچ واک کرن ونجن مظفر گڑھ ملتان لاہور کتھاں ہر جگہ دے تے لاہور وچ ونجو ایویں گنڈھے کڈن عورتاں دے واسطے با پردہ واکنگ ٹریکس بنے ہوئے ہیں ساڈے دھیری بھیڑی بیمار تھی ونجن مر ونجن اور ساڈا 50% کلو زیادہ پیسہ عورتیں دے علاج معالجے تے لگا پے اور ایسا انشاءاللہ پاکستان عوامی راج پارٹی پڑھے لکھے لوگ ہیں ڈاکٹر ہیں تواڈے بھرا ہیں تواڈے بزرگ ہیں ایسا انشاءاللہ اللہ تعالیٰ تو محنت کرو ہمت کرو ایسا آ ویندے ہیں ایسا اتنا واکنگ ٹریکس بن ویسوں با پردہ ایسا مسلمان لوگ ہیں نمازی ہیں ایسا تو ہمیشہ اپنے یوتھ کو آتے ہیں بابا سب کو پہلے تو اپنے پیو ماں کو دیکھو پیو ماں کو دیکھو مقبول حج عمرہ دا ثواب ہے یہ موبائل دوتے جڑا گند فحاشی پھیلی کھڑی ہے نماز پڑھو
اے عمران خان ویسی تسا نمازاں پڑھسو عمران خان سارے انشاءاللہ گلو لاسی تسا نمازاں پڑھسو انشاءاللہ مہنگائی ختم تھی سی تسا نمازاں پڑھسو انشاءاللہ بے حیائی ختم تھی سی میں ہون بھی جتھاں وینا میں نماز میں محبت کرن علماء کرام ساک مصلی تے چا کرن ساری اوقات کیا ہے اساں مولوی تھوڑے ہیں اساں دا مولیاں دے نوکر تے مولیاں دے جُتیاں دے اساں غلام ہیں انہاں دے محبت اللہ دی لائن محبت پا دے میں ہر اگے تے جتھاں اساں لوگاں دے نال دوستاں دے نال باندھے ہیں مساجد دے وچ گال کرنے اساں دے بھی اگر انہاں تساں دیکھو شہراں دے اندر کیا تھیندا کیا تھیندے نماز تھی سی اذان تھیندی ہے اگر دو صفاں پوریاں نہیں تھیندیاں والا اساں دے مہنگائی ہے بے روزگاری ہے بدامنی ہے فحاشی ہے قتل و غارت ہے خدا دی قسم نال آدا کھڑا کڈاں بھی ٹھیک نہ تھی سی جمشید دستی نہیں 1000 جمشید دستی آ ونجے شیخ رشید نہیں لاکھ شیخ رشید آ ونجے یہ چیزاں ختم کہنا تھی اس نے جب تک تو مسجد آباد اور یہ نوجوانوں واسطے خصوصی میسج ہے سارے عزتاں بچ ویسن موبائلاں دیکھ دیکھ کے حرام زدکیاں ساریاں کوئی نہ دھی بہن محفوظ ہے نہ سوتر کزن محفوظ ہے گند ہی گند مچا پہ تو اللہ دی کوئی مدد سارے نال نہیں آمنی جب تک اساں برائیں کلو کیونکہ نماز برائی اور بے حیائی تو بچیندی ہے اور نماز جڑا بندہ 5 وقتی پڑھ دے اللہ دے 5 انعام ہیں سب تو پہلا انعام ہوئے جن دی خاطر اساں غرق تھے ودے ہیں ایک بے دے پکے پہ ودے ہیں چوریاں تے کیٹاں کرن دے ودے ہیں اور وہ وعدہ اللہ دا کیا ہے کہ جڑا بندہ 5 نمازاں پڑھسی سب کو پہلا انعام دنیا دے اندر اللہ نے کیا دیمڑے اللہ لوڑ دی تھوڑ نہ دے سی اللہ ان دا رزق وچ وسعت عطا کرے سی اللہ رزق وچ برکت عطا فرمے سی تو میرے بھراو یہ گزارشات ہیں اساں تواڈے کولوں آئے کھڑے ہیں دستی صاحب ساڈا بھرا ہے وہ بھی ہن آون والا ہے شیخ صاحب دے گھر انشاءاللہ بانے ہیں تے پہلا انہوں نے ساری پارٹی نے فیصلہ کیتے میں پاکستان عوامی راج پارٹی دا وائس چیئرمین بھی ہاں جمشید دستی صاحب دے بعد سادہ نمبر ہے پیا دوجا ہے کہ حلقہ تواڈے پی پی 276 ہے تواڈے آپ اپنے خادم مطلب خدمت اساں تواڈی کیتی کھڑے ہیں اگتے بھی کریں دے راسوں کریں دے بھی پیا انشاءاللہ یہ گل ہی ویاں نے دین تو کو اج تک کہیں ایم پی اے یا ایم این اے نہ دسا اگر یہ ساری نسلاں آباد نہیں تھی نا تو والا ساری بربادی ہے سر تو انشاءاللہ پاکستان عوامی راج پارٹی جناب جمشید احمد دستی صاحب اساں انشاءاللہ تواڈے نال ہیں تساں غریباں دی جنگ لڑدے ودے ساڈا ساتھ دیو اساں 2 4 5 سیٹاں کٹ گندے دستی صاحب دے بارے چاہندے وی کہیں نال ٹھاندا نہیں تو کہندے نال ٹھاوے ہن اسمبلی دے وچ جلے ویلے شراب لوگ پینن زنا کرن کون آندی پئی سی فیملی آندی پئی ایم این اے دی دستی اڑ گئے ہوں کہ یہ فیملیاں تو رات کو مردیاں 1:30 بجے آنے 5 سال بندہ ایم این اے رہی ہے 5 سال اسمبلی لاجز دے وچ نہ ہی زنا کرن دیتے نہ ہی شراب پیون دیتی تو آپ کو پتہ ہے سارے دوست آج بھی انشاءاللہ وہ نیک پاک اچھا بندہ ہے اساں بھی اندر نال ہیں تساں دوست بھی نال تھی وہ یہ کہیں نہ لڑدا شڑدا نہیں اصول دے گل نہیں ہوندی انشاءاللہ جڑی حکومت بنسی تساں ساکو 4 5 سیٹاں کھٹواؤ اساں انشاءاللہ پنجاب دے اندر بھی وفاق دے اندر بھی اساں حکومت دا ہی حصہ بنسو اور انشاءاللہ جڑے بھی دوستاں دے علاقے دے ضلع دے مسائل ہیں اساں تو کو حل کروا کے دکھے سو انشاءاللہ اللہ دی مدد اللہ پاکستان زندہ باد پاکستان عوامی راج پارٹی